گول پڑھ لے زم زم رج کے پی لے آئے تے صفا مروا دی صحیح رہ گئی ہے تے سوچیا چل ذرا لک سیدھا کر لا احرام بنیا چلو ذرا لک سیدھا کر لواں لمے پہ گیا زمزم دی بوتل ہاتھ وچ لمے پہ نے تے جمعے دی اذان ہوندی ہے تے نال ہی روح پرواز کر جاندی ہے قسمت دے مقدر دی بات ہے ربا اسی بڑے ہی گناہگار بڑے خطاکار تے بڑے ہی سیاکار تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ انج دی باوقار تے باعزت موت نصیب فرما آپ فرماتے ہیں جس حالت بندہ فوت ہوئے گا قیامت دے دن اسے حالت دے اندر اٹھایا جائے وہ نہیں آگئے ہاں چلو اونج دینا نہیں سی ہونا نہیں سے آجو بھائی تھوڑے تھوڑے اگے ہو جاؤ رحمت شروع ہو گئی اگے ہو جاؤ تھوڑے تھوڑے ہو جاؤ ماشاءاللہ وہ بہن پتر جتے جتے جگہ ملتی بہ جاؤ تشریف رکھو ہاں جی توجہ فرمانا ذرا اللہ جلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہیں رب العالمین کولوں ایک دعا کی تھی عرض کی تھے عرشاں والے عرب منوں موت آئے تے سجدے دی حالت دے اندر آئے اللہ جلال نے او دی دعا نو شرف قبولیت عطا فرمایا سجدے دی حالت دے اندر ہی روح پرواز کر جاندی ہے فرمایا قیامت نو اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا اللہ جلال اپنے ملائکہ نو فرمان گے فرشتیو انج کرو میرے اس بندے نو میری رحمت نال جنت وچ لے لو میری رحمت نال اینو جنت وال لے جاؤ تے اے آندا ہے یا اللہ اجے بھی تیری رحمت نال ہی جانا ہے تو وہ 500 سال دیاں نمازاں کدھر گئیاں وہ 500 سال دیاں عبادتاں کدھر گئیاں کہ اجے بھی تیری رحمت نال ہی جانا ہے فرمایا فرشتیو واپس لے آؤ ترازو لاؤ جی لگ گیا فرمایا ایک پلڑے جے دی 500 سال دی عبادت رکھو تے ایک پلڑے وچ دی آنکھ دا ایک ڈیلا رکھو نعمت ویکھیا تے کڈی وڈی ہے ایک پلڑے چ 500 سال دیاں عبادتاں رکھو ایک پلڑے چ دی آنکھ دا ایک ڈیلا کڈ کے رکھو ترازو کرو جی سونیا ترازو ہو گیا 500 سال دیاں عبادتاں والا پلڑا ہولا ہو گیا تے ایک آنکھ دا ڈیلا سب نالوں بھارا ہو گیا اللہ فرماتے نے ہونے نو پھڑ لو تے جہنم چ سٹ دیو اللہ اللہ ہونا دا یا اللہ تیری مہربانی چاہ رحمت نال ہی صحیح ہن رب العالمین دے نا گفتگو فرمان کے اللہ فرمان کے او میرے بندے دس تینو عبادت دی توفیق کنے دیتی آگے مقدی ہے تینو عبادت دی توفیق کنے عطا فرمائے تینو رہن سہن واسطے سامان کنے مہیا فرمایا تینو ہاتھ پیر دل دماغ دیا نعمتاں کنے عطا فرمایا تینو عبادت دی طاقت تے توفیق کنے عطا فرمائے جی مالک تسیں عطا فرمائے اللہ ذوالجلال دے سامنے ہن عرض کردہ یا اللہ پتہ لگ گیا جنت وچ عملاں دے سر تے نہیں بلکہ تیری رحمت نال ہی جانا یعنی اتنا بڑا انعام انسان دے جسم دا ایک ایک عضو رب العالمین نے کے احسان جتلایا نے ہاں مصطفی والا انعام جتلایا فرمایا لقد من اللہ علی المؤمنین تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے تاریاں قصوریو تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے لینے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھی
کوٹھیاں بنا دیا نہیں شاید تیرے واسطے، کہا اتے پہندیا تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جا رسول تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جا رسول تیرے واسطے، کروڑا نالو چنگائی میں نہ اربا نالو چنگائی، خربا نالو چنگائی احسان کردگار دا، پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام آپ اتنا بڑا انعام نے، اے تے رب دا شکر ساری زندگی ادا کریے تے حق ادا نہیں ہو سکتا۔ اللہ نے ایسے عظیم لیڈر، ایسے عظیم قائد، ایسے عظیم رہبر تے رہنما، ایسے عظیم نبی دا سانو امتی بنایا کہ جڑا اجے دنیا تے آیا نہیں تے او دی آمد دے چرچے پہلے ہی دنیا تے ہو رہا۔ آپ اجے دنیا تے آئے نہیں، تورات اندر ذکر میرے مصطفیٰ دا، انجیل اندر ذکر میرے مصطفیٰ دا، آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ آپ دا ذکر تورات اندر تے انجیل اندر، قرآن دا ایک اور مقام ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ محبوب دے ذکر تورات اندر، آپ دا ذکر انجیل اندر، اور بتا دے کس طرح آمنہ دے در یتیم علیہ السلام آپ ایک دن صحابہ دے کولوں سوال کرتے نے، اے میرے صحابہ، وہ ایک نوجوان یہودی ہے، یہودی مسلمان اجے مسلمان نہیں ہویا، یہودی ہے تے نبی علیہ السلام دا عقیدت مند بڑا ہے، حضور نال بڑا ہی پیار، بڑی محبت، بڑی عقیدت، اور بعض اوقات ایسا ہوتا ہے کہ کوئی بندہ نہ اپنی جماعت دا، نہ اپنے مسلک دا، نہ اپنی تنظیم دا، نہ اپنے گروپ دا کوئی تعلق نہیں ہوتا، لیکن وہ بڑا ہی پیار کرتے، بڑی محبت کرتے نے، جتیاں اٹھان گے اور جناب ترلے لین گے، 2 منٹ ساڑھے گھر حضرت پھیرا مار جو، کئی اپنے بٹن جو کے سلام لینا گوارا نہیں۔ نظام ہے قدرت دا، طبیعتہ رب نے انجدیاں بنائی نے بات اوقات ہو جا ہے، یہودی ہے لیکن حضور دا ایڈا خدمت گزار، ایڈا نبی دا خدمت گزار،
اور ایک گل اور بھی ہے، جڑے انج دے خدمت گزار بچے ہوندے نے نا، وڈیاں دے دلوں تکے نال انہاں لئی دعاواں نکلدیاں۔ نوجوانوں، میری قوم دیو شہبازو، انہاں وڈیریاں دیا داڑیاں نہ نولیا کرو، انہاں دیا پگڑیاں نہ اچھالیا کرو، انہاں دی عزت کرو۔ اور میں نہیں کہہ رہا، حضور دا ایک فرمان سن لو، آپ فرمان دے نے وڈیرے بزرگ سفید ریش بندے، انہاں دی عزت کرو، انہاں دا احترام کرو۔ تے جدوں تو اس عمر نو پہنچنا، سدا تے کڑیل جوان نہیں نا، تو بھی رہنا، یہ تے بڑے پا آن جانا لی گل ہے، جوانی آجے تے کل جاندیاں پتہ نہیں لگنا۔ آج کسے بزرگ کسے وڈیرے دی قدر تے عزت کرے گا، جدوں تو اس عمر وچ پہنچے گا، اللہ تیری عزت کرنے والے بندے پیدا فرما دے گا۔ اور اینو آندے جے جیسی کرنی ویسی بھرنی، اے دے آج عزت کر تے کل عزت کرائی، یہ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے۔ تے وڈیریاں دی قدر کریے، عزت کریے، تے انہاں دے دلوں دعاواں نکل دیاں نے۔ میرے آقا فرماندے نے صحابیو، او نوجوان نظر نہیں آ رہا، حضور پتہ کر لینے ہیں، پتہ کیتا اللہ دے پیارے نبی جیو تے بڑا ہی سخت بیمار ہے، ایج معلوم ہندہ زیادہ زندگی وفا نہیں کر سکے گی۔ آپ فرماندے نے چلو پھر دیاں بیمار پرسیاں ہی کر آئیے، باتوں تے سکے ماں جمے برا۔ میرے سامنے انج دے واقعات نے، اساں اکھاں نہ ویکھیا تے کناں نہ سنیا، اسی تسی سارے اس معاشرے دے پاسی تے رہن والے آ، میں اپنے کناں نہ سنیا ہے بھائی جیڑا قریب المرگ تے آندہ ہے ایک واری میرے پرانو آکو مینو آکے منہ وخا جائے، وہ آندہ اسا مرن چیونی ختم کر دیتا ہے، وہ پرادہ منہ ویکھنو ترس گیا، ترسدہ مر گیا، وہ بہن دا منہ ویکھن تو ترسدہ مر گیا ہے، باپ تڑپ دا آندہ ایک واری میرے پتر نو آکو آکے منو اپنا چہرہ وخا جا، پتر ایڈا بدبخت ہے آندہ مرن جیونی پیونا ختم کر دیتا، اور یار تو تے ماں جمعہ پراواں والوں پتھر دل ہو جانا، ماں جمعہ بہنا والوں سینہ سنگ دل ہو جانا، اور یہ تے آمنہ دے در یتیم علیہ السلام دی ذات گرامی ہے۔ آپ فرماندے نے جے بیمارے تے آؤ پھر او دیاں بیمار پرسیاں کر آئیے۔ آقا تشریف لے گا، دروازہ کھٹ کھٹ آیا، اجازتہ ملیاں، حضور اندر تشریف لے جاندے نے، تے یہ دا باپ جیڑا نا اپنے بیٹے دے سرانے بہ کے اپنی کتاب دی تلاوت کر دائے بیا، کائنات امام علیہ السلام نے ایوے چند لمحے چند سیکنڈ کہہ لو حضور ٹھہرے کہ آپ نے ایدے گولوں ایک سوال کر دیتا، آپ فرماندے نے بھئی صحیح صحیح دسی، سچ سچ دسی، اے تیری تیری کتاب ہے، اس کتاب اندر کتے میرا ذکر بھی ہے ہوئے کہ نہیں؟ کہاں لگا جناب ساڑھی کتاب اندر تو اڈا ذکر کتھوں آ جانا ہے؟ تے اے نوجوان موت و حیات دی کشمکش دے اندر مبتلا ہے، انہیں جسم دیا ساری توانائیاں جمع کیتیاں، ساریاں توانائیاں اکٹھیاں کیتیاں، اکھاں کھولیاں تے اکھاں دا کیمرہ مصطفی دے چہرے پاک تے فٹ کر دیتا ہے۔ اکھاں کھولیاں، اکھاں دا کیمرہ محبوب خدا علیہ السلام دے چہرے انور تے فٹ کر دیتا ہے۔ نال آندا اے محمد صلی اللہ علیہ وسلم، میرا باپ غلط بیانی کردہ دے بیا، میرا باپ جھوٹ بول دے بیا، ساڑھی اس کتاب اندر تو آٹا ذکر موجود ہے۔ تے کائنات امام علیہ السلام آپ نو تے لگنی ایکو لگی ہے، آپ نو فکر ایکو لگی ہے، اللہ کوئی بندہ جہنم دا بالن نہ بن جائے، کوئی میرا امتی جنت و بار نہ رہ جائے، حتیٰ کہ خود قرآن گل کہہ دی
دیتی ہے. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. کدی مانگ دے دعاواں بہ کے یاراں دے وچ, کدی مانگ دے دعاواں بہ کے یاراں دے وچ, کدی روندے کلے جا کے غاراں دے وچ. کتنا احساس امت دا, کتنا احساس امت دا سی پیر نو ساری عمر ایدہ رب نو مناؤندا گیا. جڑے کولا گئے او صحابہ بنے, جڑے کولا گئے او صحابہ بنے. ٹکٹ جنت دے سونا عطاندہ گیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ, اللہ اللہ نبی میرے دا حوصلہ. گالیاں سن کے بھی مسکراؤندا رہا. کائنات امام علیہ السلام فکری کو لگی ہے. میرے آقا نے ویکھیا اس بچے دا جواب سنیا نا تے آپ فرماندے نے یا غلام یا غلام. اوے کاکا پتر بیٹا بچیا او جوان, قل لا الہ الا اللہ. گل دا پتا ہے یا لگی گیا ہے. اے پترا پھر کلمہ ہی پڑھ لے تے پھر اللہ دے ایک ہونے میری رسالت دی گواہی دے. ہونا اے بچہ اپنے باپ وال اکھاں اکھاں دے اشارے کر دے پیا. انج جویں او دے کولوں پوچھدا مشورہ لیندا پیا میں کی کراں. تے قسمت چنگی سی باپ آندا آتے ابل قاسم پترا جویں آندے نہیں اوویں ہی من لے. جویں آندے نہیں اوویں ہی من لے. میں تے کہا کرنا وا ایدا باپ آندا ہوئے گا آتے ابل قاسم پترا ایڈیاں وڈیاں ہستیاں نو گھروں آیا خالی نہیں موڑی دا. ایڈی وڈی شخصیت نو گھروں خالی واپس نہیں لوٹائی دا. من لے جویں آندے نے تے اے نوجوان دی زبان تے کلمہ جاری ہو جاندا ہے. اور قصور دے او پاسیو اللہ دی قسم ہے اجے ہار دے روزے بھی کوئی نہیں رکھے, اجے میدان جنگ میں جا کے جہاد نہیں کیتا, اجے انہیں نمازاں نہیں پڑھیاں, تہجداں دے اشراقاں بھی نہیں پڑھیاں, بس کلمہ ہی پڑھیا. ادھروں کلمے دے حرف پورے ہوندے نے, ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو جاندیاں نے. تے میرے آقا دے گھروں نکل دے نے پیا تے آپ فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار. ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جیسا اللہ نے اس نوجوانو جہنم دی آگ تو بچا لیا ہے. یعنی آقا جے دنیا تے آئے نے آپ دا چرچا تورات دے اندر ہے, آپ دا ذکر انجیل دے اندر ہے. اور میں قربان جاواں پھر آمینہ دے در یتیم علیہ السلام دی آمد تو پہلا حالات مکے دے تاریخ دانا لکھے نے. مکے دے حالات عرب دے عموم
عموماً مکے دے حالات ایسے نے لوگاں نے کعبۃ اللہ او کعبۃ اللہ کہ جتھے صرف اللہ دے سامنے سر جھکانا چاہیے سی اوتھے 360 بتوں نہ ٹکا لے اے مشکل کشا او حاجت روا اے بارشاں دین والا ہنیریاں چلان والا اور میرے آقا علیہ السلام دی آمد تو پہلا بیٹیاں نو زندہ دفن کیتا جا رہا ہر پاسے اللہ دیا نافرمانیاں شرک دے اندھیرے بدعات دے اندھیرے خرافات دے اندھیرے اس گئے گزرے دور اندر اے اندھیرے ہی اندھیرے اندھیرے وچ روشنی دا چراغ بن کے آمنہ دے لال تشریف لے آئے اور کتنا حالات وچ آئے مکے چن چڑیا جگ لو ہوئی مکے چن چڑیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا راؤ پلیا چاندیا رائیانو راؤ پلیا چاندیا رائیانو او گلی باغ بہشت دکھان آیا خان بہرے ظلمات اندر ہوتے خان بہرے ظلمات اندر ہاتھ پڑ سونا بنے لان آیا تے سانو دیو مبارکان لوگو سانو دیو مبارکان لوگو او ساڑے ستے نصیب جگان آیا سلام اجے دنیا تے آئے اور اے حالات ایسے نے کہ رب نو ترس دی سسک دی ہوئی انسانیت تے ترس آیا تے رب نے اپنا مصطفیٰ بھیج دیتا ہے صلی اللہ علیہ وسلم مزے دی گالے میں عرب عجم نبی علیہ السلام فرماتے نے پوری دنیا مشرق تو مغرب شمال تو جنوب پوری دنیا نو اللہ نے دو جماعتیں تقسیم فرمایا ایک عرب تے ایک عجم اسی عجمی ہاں سانو عربی عجمی آتے نے عجمی دا معنی پتہ کیجئے گنگا سانو وہ گنگا آتے عرب تے عجم نبی علیہ السلام فرماندے نے پھر میں نو اللہ نے عرب چ پیدا فرمایا تے میں قربان جاواں پھر سارے عرب چوں اللہ نے مکے دا انتخاب کیتا تے پھر سارے مکے چو آمنہ تیری گود دا انتخاب فرمایا مقدر تے قسمت دی بات ہے آمنہ دلال علیہ السلام دی ذات گرامی آپ علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے بی بی آمنہ دی گود اندر کائنات امام علیہ السلام چلوا کر ہو چکے نے یار اندازہ کرو نا تھوڑا جا اندازہ فرماؤ تے یا اے دکھ تے غم پوچھنا ہوئے تے اس بیوہ کسے خاتون کو لو پوچھیا کرو جدے بدن اندر جدے جسم اندر اور دے شوہر دی نشانی ہوئے دے شوہر دنیا تو چلا جائے اس عورت دی کیفیت دے حالت کی ہوندی ہے بی بی آمنہ دی گود اندر میرے مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے نے میں تے سوچ رہا سا میں تصور دی نظر نہ ویکھ رہا سا بی بی آمنہ کدی اپنے لال ول ویکھ کے مسکرا پیندی ہوئے گی کدی اپنے سرتاج عبداللہ نو یاد کر کے اکھاں جو آنسو بہا لیندی ہوئے گی اور سونے ہو جس
عورت دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے، میں تے کہا کرنا جس میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے، سمجھ لے او عورت بیچاری پریشان ہے تے صحرا تپ دے صحرا دے اندر کھڑی ہے، کوئی او دا والی وارث نظر نہیں آوندا۔ جس میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے، انج سمجھ لے او تخت تو نیچے ڈگ گئی ہے، بادشاہیاں مک گئیاں نے، حکومتاں ختم ہو گئیاں نے۔ آمنہ دیاں اکھاں چو آنسو جے نظر آ رہے نے، اللہ ایڈا حسین بیٹا عطا فرمائے تے ایدہ باپ سر تے کوئی نہیں۔ جناب عبد المطلب نو خبراں دیتیاں، دسن والے اطلاعاں دیتیاں، انہاں کیا سردار جی گل ایوے کہ تہاڈا او لال بیٹا عبداللہ کہ جیڑا دنیا تو چلا گیا، او دا باغ اجڑ گیا، خزان رسیدہ باغ ہویا۔ عبد المطلب آجو نہ سکیاں ٹہنیاں نو اللہ نے دوبارہ کمپلا عطا فرما دیتیاں نے، آجو نہ سکیاں ٹہنیاں تے اللہ نے دوبارہ بہاروں پیدا فرما دیتیاں نے۔ سردار عبد المطلب دوڑے دوڑے آئے، آکے اج آمنہ دے سر تے دست شفقت رکھیا، اور یار جدو دکھی تیاں نو کسے بڑے بزرگ دا سہارا مل جائے، ہائے او دے دل چوں اللہ ذوالجلال والاکرام دا نظامی ایسا اکھاں برس پیندیاں نے، ضبط بندن ٹوٹ جاندے نے۔ تے بی بی آمنہ دے سر تے سردار عبد المطلب نے جدو دست شفقت رکھیا نا، بی آمنہ دے ضبط بندن ٹوٹ جاندے نے، ساروں کتار اکھاں جو آنسو بے نکل دے نے۔ تے فرمان دیا نے سردار جی کاش آج میرے سردار عبداللہ بھی کتے ہوندے، میں اللہ نے اتنا لال عظیم عطا فرمایا، ایدے باپ نو ویکھنا بھی نصیب نہیں ہویا۔ آج عبد المطلب دیا اکھاں بھی برس رہیا نے، اج محبوب دے چہرہ پاک تو کپڑا ہٹایا، اس معصوم جے چہرے وچوں اپنا 25 سال دا عبداللہ یاد آ گیا ہوئے گا۔ آج عبداللہ دیاں یاداں ایک دفعہ پھر عبد المطلب نو پریشان کر دیں دیا نے، عبداللہ دیاں یاداں ایک مرتبہ پھر ابوتا آئے عبد المطلب دیاں اکھاں برسا دیں دیا نے، چونکہ جان دے ہونا پیارے جڑے جدا ہو جان دے نے، تو موقعاں تے بڑے یاد پہندے نے، کوئی خوشی دا موقع ہوئے تے جان والے اندیاں یاداں آؤندیاں نے، کوئی غم دا موقع ہوئے تے جان والے اندیاں یاداں ستاندیاں نے، خوشی دا موقع ہوئے گھر دے اندر ایک نوجوان بچہ برات چڑھ دے پیا، جا رہا ہے برات لے کے، گھر جدوں کھڑا ہوندا تیار ہو کے، اپنے سجے ویندا اپنے کھبے ویندا، چار چفیرے ویندا، چاچے تائے تے نظر آ رہے نے، بہنا برا تے نظر آ رہے نے، یار سجن تے بیلی تے نظر آ رہے نے، آج امی نظر نہیں آ رہی، آج ابو نظر نہیں آ رہا، اکھاں برس پیندیاں نے ماپے دی جدائی اندر، اکھاں برس پیندیاں نے باپ دیاں جدوں اپنے ایک بیٹے نو او دی برات لے کے ٹر دے تے باپ دیاں اکھاں برس پیندیاں نے، کاش آجے دا برا بھی زندہ ہوندا، اپنے بھائی دے باں بیلی بن کے نال ٹر دا، کاش اج میرا بیٹا بھی زندہ ہوندا، اپنے برا دا سہارا بن کے نال ٹر دا۔ اور سونے او نظام رب دا اللہ ذوالجلال دی منظوری تو بغیر کچھ نہیں ہوندا، ہوندا او یہ جو عرش والے رب نو منظور ہے۔ بی بی آمنہ دیاں اکھاں برس رہیاں نے، عبد المطلب دیاں اکھاں سبحا رہیاں نے، میرے محبوب پیغمبر نو اٹھایا، کعبۃ اللہ دی طرف چلے جاندے نے، نالے بیت اللہ دا طواف کر دے نے، نالے میرے مصطفی واسطے لمبی عمر دیاں دعاؤں پہ فرمان دے نے۔
میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام آئے آپ اس دنیا تے لیکن اتنا بڑا انعام اللہ دا بن کے آئے اتنا بڑا احسان تے کرم بن کے دنیا تے تشریف لے آئے کہ کائنات رب نے باقاعدہ قرآن دیا آیاتاں بنائیاں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ کہ میرے مصطفیٰ دی آمد تو پہلا اندھیرے ہی اندھیرے گمراہی گمراہی اللہ دی نافرمانی سی حضور علیہ السلام اس کائنات اندر چمکتا چراغ بن کے تشریف لے آئے اور انہاں اندھیرے انہوں اپنی سنت نال اللہ دی توحید نال اجالیاں دے اندر تبدیل فرما دیتا اللہ منو تے تو انہوں ایسے عظیم نبی دا سچا تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک بیمارہ واسطے صحت دعا فرما لو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما تانگ دستیاں دور فرما بے اولادانو نیک صالح اولاداں تا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اللہ کتاب و سنت دا بول بالا فرما پاکستان دے دشمنہ بیریاں دے منصوبیاں نو خاک اندر ملا اللہ میرے ملک دے اندرونی بیرونی دشمنانو سازشاں ناکام فرما اے میرے اللہ مقبوضہ کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما آزادی دی نعمت نال مالا مال فرما ظالمانو تباہ و برباد فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین